بسم الله الرحمن الرحيم إنما وليكم الله جدو میں آکھیا ولیکم اللہ تو سی آکھو سبحان اللہ انما ولیکم اللہ رب العالمین نے ارشاد فرمایا صرف اللہ تھوڑا ولی ہے اور دا رسول تھوڑا ولی ہے والذین یامنوا الذین یقیمون الصلاۃ فرمایا جڑے ایمان لے آن تو بعد نماز قائم کر دنے او تھوڑے ولی نے ویؤتون الزکاۃ اور فرمایا زکاة ادا کر دنے وہم راکعون حالت میں رکوع دیل دیے میرے نبی دے دیوانے آج میں آستانہ لیا ڈونگیاں شریف تو تخیلات دی دنیا میں اٹھا کے توانو نبی علی دے بوے سے لے کے جانا چلا مولا کائنات نماز ادا فرما رہے ہیں ایک مانگت بڑے دروازیاں تھے گیا مانگدہ رہا پرو دی جھولی خالی دی خالی ہے انہیں یو سب ویتے قبلہ فریاد شاہ جی آ گیا ہے اوتھے فریاد کر رہا ہے جتوں کوئی قیامت توڑی خالی جا نہیں سکدا مسجد نبوی دے دروازے تھے آ کے بولیا کہنے لگا مولا میں یوسف ہوئے تھے آ گیا جتوں کوئی قیامت تک خالی جا نہیں سکدا کہنے لگا مولا میں بڑے دروازے تھے گیا لیکن میری جھولی خالی دی خالی اے مالکاؤن بوا بھی ہوئی آ گیا ہے اگر ایتھوں میں خالی چلا گیا لوکی تانے مارن گئے ایتے پر گئے گے سرکارے بھلا ایتے کوئی ادھارے اگر ایتھوں خالی چلا گیا لوگ قیامت تک تانے مارن گئے ادھر مولا علی نے نماز شروع کی تھی ہوئی ہے تکبیر اولا کہہ چکنے اللہ اکبر آپ نے سنا پڑھ لئیے سورہ فاتحہ شریف تلاوت کر لئیے نال کوئی سورت ملا لئیے ہن جد رکوع وچ گئے امام کبیر فرما رہے نے اپنے انج کر کے دایا ہاتھ باہر کھڑیا او منگن والے نو پتہ لگ گیا علی کہہ رہا ہے او منگن والے آیا جا منگن والا قریب آیا انج کر کے انگوٹھی اتار کے چلے آئے آپ نے جدو سلام پھیریا فرمایا منگن والے خالی نہ جائیں تو نبی دی گل کرنا ہے نبی نہیں ہے علی ہے خالی نہ جائیں اور میرے بوبے تو بھی خالی نہ جائیں او جنابے والا لے کے جا رہا ہے تے جاندیاں جاندیاں کہندا ہوے گا در پنج تنت منگ دے در پنج تنت منگ دے درویش تے ولی نے در پنج تنت منگ دے در پنج تنت منگ دے درویش تے اچھا اگر ہاتھ چکنے نے پھر ہر دیوانے دا ہاتھ بلند ہوئے اے جی میں بڑھ صاحب نے دومی ہاتھ اٹھائے نے تو لہرا رہے نے انج لہرا کے جڑے ہاتھ علی دے بوے تو مانگ دینے تھلے نہ رہن انج ہاتھ بلند کر کے ہر دیوانہ کہے گا در پنج تنت منگ دے درویش تے ولی نے در پنج تنت منگ دے در پنج تنت منگ دے درویش تے ولی نے در پنج تنت منگ دے درویش تے ولی نے جنہ پیر بخاری دا لنگر کھا دے لنگر علی ہے ہاتھ بلند کر کے آکھے گا جلنا کھا دے تیرے ٹکڑے کر دے علی علی نے جلنا کھا دے تیرے ٹکڑے
کر دے علی. اچھا جے کوئی مولوی ہو کے ہاتھ تھلے رکھے میں تے اپنی گل کرنا یارو میرے تے گھر دا چولہا ہی خدا دی قسم زہرا پاک دے بچیاں دی نوکری کردیاں گرم ہوندا ہے. جیڑا سمجھدا مینوں لنگر ملدا زہرا پاک دے بچیاں دا صدقہ ہاتھ تھلے نہ رکھے انج دوویں ہی ہاتھ بلند کرے. شروع تو لے کے آخری بندے تک بابے مستثنا نے سادات نے بھی ہاتھ بلند فرما لے نے. انج ہاتھ اٹھا کے کہنا ہے دل نہ کھا دے تیرے ٹکڑے کر دے علی علی نے. دل نہ کھا دے تیرے ٹکڑے کر دے علی علی. میرے علی ہے حب نبی ہے میرے علی. لحم کا لحمی جسم کا جسمی فرق نہیں ماں بین پیا. جلنا کھا دے تیرے ٹکڑے کر دے علی. جلنا کھا دے تیرے ٹکڑے کر دے علی. انما ولیکم اللہ. جدو مانگت لے کے جا رہے آئے ادھر جبریل آسمان دنیا تو نیچے تشریف لے آ رہے آئے. آکے حضور دی بارگاہ وچ عرض گزار ہویا کملی والے اج تواڈے ویر علی نے کوئی خیرات کیتی ہے عرشاں تے وی تھما پہ گئیاں نے فرشاں تے وی تھما پہ گئیاں نے. یارو اج وی ویکھ لو اولاد علی سخی آوے گی اولاد نبی سخی آوے گی. ہن حضور چلدے چلدے تشریف لے آ رہے. آپ نے فرمایا علی اج کیوں جی خیرات کیتی اج عرشاں فرشاں تے تھما پہ گئیاں نے. علی المرتضیٰ نے بھی آکھیا ہوے گل اج پالا میں تیرے بوے تو لے جا رہا وا جڑا آ رہا ہے اونوں عطا کری جا رہا. ایتھے ہی ہاتھ رکھے علی والا. میں حدیث پڑھ دینا 18 ذی الحج غدیر خم دا موقع میرے مصطفیٰ نے مولا کائنات دا ہاتھ پکڑیا ہوا وچ لہرایا اور انج کر کے فرمایا مل قلت مولا ہو فہذا علی مولا. جدا میں مولا خدا حیدر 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 حیدر. اپنی لائٹاں بال کے اٹھ کے تے حیدر حیدر کرو. پتہ لگے غیرت مند سنی نہیں حیدر حیدر کر سکتے. سبحان اللہ.